چن۔ اچھا۔ جڈا سوہنا تسی دسیا، اوہدا ناں چن ای ہونا چاہیدا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ میرے کول ایہہ گل ایویں نہیں سنی جاندی۔ ایہدا ذائقہ کداں دا؟ ایہدا جی، تہاڈے کھان والا نہیں ہے۔ جنہاں نے بچی دے دتی، ہاں، اوہناں نے کجھ پچھے رکھیا؟ اوہناں نے تے پچھے رکھیا۔ لاڈلا لگدا بچہ۔ تسی منڈے نوں بلاؤ، فیر بیٹھ کے کھا کے منڈے نوں میں تے بھین کڈھن نوں بلا لواں؟ اک واری آہ کتے حرام دا ساہ لوے تے ویکھ لیا۔ آ چل ایتھے رکھ۔ جی، بسم اللہ۔ تے اتے رکھ۔ اچھا جی، میں کہندا ایہہ اتے رکھ کے تے ایدھروں وچ کر دیندے۔ جناب۔ ایہنوں باہر کڈھ، باہر کڈھ، ایہنوں باہر کڈھ۔ لے جا ایہنوں اودھر۔ بسم اللہ۔ بچے نوں تے آواز دیو جی۔ اچھا جی۔ منڈا میرا۔ اوہو۔ چن۔ راتی ضد کیتی اوہنے۔ کاہدی جی؟ 92 لکھ دی گڈی لے کے دتی اوہنوں۔ واہ واہ، لاڈلا بچہ۔ لاڈلا۔ راتی کنے کو وجے جی؟ ہیں؟ راتی جدوں ثریا پھڑی گئی۔ اچھا، 1:30، 1:45 وجے۔ ہاں۔ اچھا جی، کاکے نوں تے بلاؤ نا جی۔ بلاؤ ذرا۔ او چن اوئے۔ او چن آ۔ اوئے آ جا، سارے کھا ہو جانے اوئے۔ اوئے، اینوں باہر تے کڈھ۔ پتا نہیں کون آ جاندا منہ چک کے۔ ایہہ صفائی والا وا کوئی جی، اپنا چن سدو، جیہنوں چن ویکھ کے پرے ہو جاندا وا۔ ہاں جی۔ اوہ جیہڑا چن جیہنوں سید نور لبھدا پھردا، مشہوریاں والے منگدے آ۔ ہاں جی۔ ایہہ چن ای آ۔ ایہہ چن اے؟ ایہہ چن آ، چڑھیا ویسٹ انڈیز ولوں آ۔ آہ چن؟ ایہدی تے فیر بھین نوں چن آ۔ او چن۔ آ ماردا۔ ابا جی آ جاؤ۔ او سالیا اگے آ جا، توں گٹر چ بانہہ دتی آ۔ ایہہ چن ایڈا کالا۔ آ چن۔ آ جا، آ جا پتر آ۔ ایہہ کالا ایڈا۔ ایہہ چن۔ اپنی اکھاں دا علاج کروا۔ اوہ کیوں؟ ایہنوں بلیکنس نہیں کہندے۔ ہاں۔ کرمچی۔ ایہہ کرمچی۔ آ چن، بچی تے چڑھیا کڈا برا لگو گا۔ اوئے آ پتر۔ آ ماردا۔ اور آ۔ میرا پوتا، میں حیران آں کہ توں میرا پوتا، مینوں تیرے توں خوف آؤن ڈیا اے۔ باقی ہوندا اولاد کوئی ایداں دی ہوندی۔ کھاؤ جی، کھاؤ۔ ایہہ پت ایڈے سوکھے نہیں چکنے۔ کس طرح چکنے؟ ایتھے ڈیوٹی یزید دی لگی ہوئی اے۔ آہ کافر دی لگی ہوئی آ۔ بسم اللہ، بسم اللہ۔ گل ایہہ اے کہ جی اولاد جتھے آ جائے نا، جتھے اولاد دی گل آ جاندی آ۔ اولاد فیر اللہ دی رحمت نال اولاد، اولاد۔ ڈھڈ نالوں گوڈے نیڑے نہیں ہوندے جی۔ بس جی اللہ دی کرنی آ، ہر کسے نے جانا آ۔ ہائے ہائے۔ سانوں تاں پتا نہیں ایہنے مر جانا سی، منہ تے دکھاؤ۔ پتا اے، اینوں فیر اکو واری تہانوں نوا کے وکھاؤنے آں۔ او کاکا، پکی اے، رکھ ایتھے۔ مہمان آئے۔ مہمان نیں۔ ایہہ مینوں فیملی بڑی چنگی لگدی آ، جنہاں the fruit وی باپردہ۔ جی ہاں۔ تے ایہہ منڈا جیہنے ایم اے کیتا۔ کیہنے؟ ایم اے نہیں کیتا توں؟ میں 7 سالاں دا سی جدوں دا چاہ دے کھوکھے تے لگا۔ میرے کول تھپڑ نہ کھا لئیں۔ اوہ گل کر جیہڑی اوہناں نوں وی سمجھ آوے۔ ماں دی۔ 92 لکھ دی گڈی لیا کے دتی۔ کیہنوں؟ تینوں۔ آ 92 لکھ دی اے۔ آ گیا، آ 92 لکھ جا رہیا۔ میں 92 لکھ لے کے آیا۔ او تیری بھین دے کھچن آلو ویکھیں بندہ۔ او کاکا۔ او مینوں کیوں فدو بنایا توں؟ پتر، اینوں ماموں کہہ لیا کر غصے چ نہ۔ اوئے، بکواس بند کر۔ اچھا جی۔ سالیا، اوتھوں پیس چکن نہیں دیندا، وچ حامی کداں بھردا؟ تہاڈا بیٹا اے، کس طرح گل کر جی، ایہہ ساڈا شغل آ، ساڈی بڑی چنگی۔ ایہنوں نا صدقہ دتا سری دا۔ اچھا۔ جی، جی۔ ایہنوں میں کہیا سری سٹ کے آ۔ سری رستے چ ایہناں گلاں کرن لگ پئی۔ اوہ کی؟ اوہنے کہیا بئی تینوں تیری ماں دی قسم آ، تیری سری سٹن والی یا میری؟ آ بھائی، آہ جیہڑا کیلا پیا نا جی، عین مونہہ کر کے، ایہہ مینوں اشارہ کر رہیا، کھا لا۔ آہ جیہڑا عین مونہہ کر کے، ایہدا میں مونہہ ای اینج کر دینا۔ ایدھروں کہے گا، کالا، کالا۔ ایہہ کیلے نہیں ہیگے۔ ہاں جی۔ ایہہ جیہڑے ثریا تے بھگتان ہوئے آ نا، ایہہ اوہ سائز آ۔ جی ہاں۔ ایہنوں کہندے آ احتیاطی فروٹ۔ اچانک تہاڈی بھین دے اوتھے استری لاواں جتھے کرے۔ بھا جی، شغل تے ہوندا رہو، کجھ ہور کھانا جے؟ بس ایہہ تسیں ایہہ نا بہتا ای خرچہ کر بیٹھے او۔ ہاں جی۔ چلیے ہن، اوہدی بھین نہاؤن لگی اے، چلیے ہن۔ بھا جی، آہ جیہڑا کیلا نا، ایہہ وی فریاد کر رہیا۔ کدوں؟ کدوں کھانا؟ آہ سیب تے تے لعنت پاؤن ڈیا اے۔ اوہ کہندا میں تیرے واسطے آیا ای نہیں۔ میں اوہنوں کل وی نہیں سی کھا کے گیا۔ تیری میں بھین کڈھ لینی جے توں ایہہ سانسی دے مونہہ چ گیا۔ او چل اوتھے رکھ۔ جی۔ جی، میں ایہہ کون اے جی؟ میں کڑی دی ماں واں۔ ایہہ کڑی دی ماں آ۔ ہاں جی۔ کڑی فیر لے جاں گے، پہلے چار کو دن ماں تے ساڈے آسرا کراوے۔ پتہ کی گل آ؟ ایہہ کی کہہ رہے؟ ایہناں چ رواج آ، اوہ آپ سکی پھپھی چوں ہویا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، چلدے کم چ اگا پچھا ہو ای جاندا۔ کڑی کتھے آ؟ لو جی، اسیں ذرا مشورہ کر لئیے، تہاڈی طبیعت بہت پسند آئی سانوں۔ ہاں جی۔ آؤ ذرا پسند تے مشورہ کرنا کہ لو جی، میں تہاڈے لئی لے کے آؤندا چاہ۔ میں گن لیا، ایہناں چوں اک وی او چلو ماں دی، اسیں اللہ معافی دیوے، صحیح آں، اسیں نسلی آں، اسیں نہیں ایداں دے بھکھے۔ چل۔ ایہناں چوں اک وی گھٹیا، میں تہاڈی بھین کڈھ لینی۔ چل چل، ماں دی، اسیں پاگل آں۔ اپنا آہ پان، پان رکھیا، پان۔ آہ وی کھا لینے سی۔ اوئے کتھے گئے او؟ سلنسر، اٹھ۔ اٹھ سالیا۔ اوئے یار رسولی آ۔ او رسولی آ۔ توں باہر کڈھ، میں کٹ کے کھانی آ۔ سالیا رسولی آ۔ اوئے ہے نہیں یار۔ اوئے۔ اوئے ہے۔ جے گھٹ دے تے لے لا۔ اوئے کالے۔ بھائی چوری کیتا جی، باقی اوہ کھا گیا۔ اسیں جھوٹھ بول کے مونہہ کالا کیوں کرائیے؟ اک چیز دا سانوں پتہ ای نہیں۔ تینوں نا پتہ نہیں لگدا کالی مرچ دے ککڑ۔ بھائی صاحب، آؤ کھانا پک گیا، ذرا نالے کھانا کھانے آں، نالے کوئی طے کر لئیے آپاں کجھ شرطاں۔ چلو، چلو۔ آؤ چلیے، آؤ۔ چانپاں پکائیاں، چانپاں، چانپاں۔ میں تینوں کھواؤنی نہ سی جے ایہناں دے کرلی نہ پھری ہوندی۔ پتہ نہیں کی کہہ گیا۔ چل، ہور سناؤ بی بی جی، لال سوٹ پا کے آ گئے؟ آہو، کیوں؟ ایہہ تے لال بتی تے نہیں رکدے، اوتھوں وی لنگھ جاندے ہیلمٹ پا کے۔ اوہ ہیلمٹ کیہڑا؟ اوہ میڈیکل سٹور والا، تھوڑی جیہی غور والا۔ اچھا۔ آہ جالی لوائی اگے۔ ہاں، کیوں، فیشن اے۔ میں کہیا ددھ تے مکھی پیندی سی اپنا۔ بن کے دیندے؟ نہیں۔ بی بی جی، تہاڈا رشتہ آیا۔ ہیں؟ تہاڈا رشتہ آیا۔ کتھوں؟ پتہ نہیں ساؤتھ افریقہ چوں آیا وا۔ سچ؟ سمجھوں باہر آ اوہ رشتہ۔ میرا؟ ہاں جی۔ ایداں ای ہوندا اے۔ ایہہ جدوں ہویا، لوکی سمجھدے سی ایہدی ماں نوں پرچھاواں آیا۔ اوہ دائی نے دوڑ لا تی جیہنے ایہنوں جمیا۔ اوہ کہندی، پتہ نہیں میرے کو کیس خراب ہو گیا۔ تینوں جم کے تے ماں تیری صوبیدارنی لگ گئی سی۔ 6 سال جیل چ رہی آ۔ تسیں نو بھین بھرا، تہاڈے ساریاں دے نین نقش نہیں ملدے۔ تہاڈی فیملی نوں آرٹ گیلری کہندے محلے چ۔ آپ کے فیس پہ کتنی شائننگ ہے نا، گلو۔ آہ کنجر نہیں مندا۔ السلام علیکم۔ ایہناں دے پسند آ؟ نہیں، یہ میرے ڈیڈی ہیں۔ کون؟ تیری میں بھین نہ کڈھ لوں گا۔ ڈیڈی۔ صبر کر۔ میں لعنت پاؤن بھیجدا جیہدا ایہہ رزلٹ آ۔ ویاہ کراؤنا۔ کوئی ایسی گل نہیں، پیو پتر دی لڑائی ہو جاندی ہے۔ کیہڑے دی؟ ایہہ بچہ ایہناں دا ہی آ، ایہہ بچہ ایہناں دا ہی آ، بس مسٹیک ایہناں دی ایہہ آ۔ کی؟ ایہناں نے موو پلان کتے 3-4 سال بعد بدلیا سی۔ Move plan. یہ میری مما کی تنہائی کے محور ہیں، میری مما کی امنگوں کے ترجمان ہیں۔ ویاہ۔ اچھا۔ کوئی تہاڈی ڈیمانڈ ہے، تسی دس سکدے ہو۔ لا لو ڈیمانڈ۔ دسو جی میری ڈیمانڈ۔ ڈیمانڈ سر تسی پوری کرو گے؟ ایہناں نے اوس منڈے نال شادی کراؤنی آ کہ جیہڑا منڈا ایہناں دے ناویں 2.5 مربعے زمین لاوے، 2.5 کنال دی کوٹھی لاوے، کوٹھی تن بلڈنگاں ہووے، کلی کلی بلڈنگ چ سوئمنگ پول ہووے، ٹھنڈا پانی تتا علیحدہ ہووے۔ ہیں جی، اوس توں بعد فارچیونر گڈی لے کے دیوے، 5 کروڑ روپیہ سال دا، 10 لکھ روپیہ مہینے دا ہووے، ملٹی پلائی ویزا دیوے، جتھے مرضی دنیا دے جدوں دل کرے آوے جاوے۔ ہیں جی، ایہہ خرچے جیہنے پورے کرنے آ، ایہہ شرطاں جیہنے پوریاں کرنیاں، اوس منڈے نال ایہناں نے رشتہ کراؤنا جی۔ اوہ منڈا ملے نا تہانوں، ہاں جی، تے مینوں دسنا، میں اپنی بھین وی دینی اوہنوں۔ اوہ جی دے رہیا۔ تسی گل کرے۔ او جی یار اکشے۔ جے اینی سکھی کر دینی اوہنے۔ سالیے، 5 کروڑ روپیہ، تینوں کیہڑا کینسر آ؟ آ وی تیریاں دوائیاں مہنگیاں آؤن ڈئیاں۔ گل ایہہ ہے جی بچی۔ جو بندا سردا آ، اوہ گل کر۔ بندے سردے چ اوہناں نے 9 تولے دا لاکٹ منگیا جی جہیز چ۔ نہیں، اسیں پاواں گے 5.5 انچ دا۔ ابا جی، ابا جی، دل نہ سوڑا کرو۔ میں ہفتے والے دن دے درشن کیتے، دو سوتر دا فرق پیا۔ اوہ فیر بچے نے سنتاں کرا لئیاں جی، چھوٹا ہو گیا۔ دو پاواں گے 2.5-2.5 تولے دے کانٹے۔ ایہہ کانٹیاں دا وزن بہت تھوڑا جناب۔ گرمیاں نوں زیادہ ہو جاندا۔ ایداں بیٹھی ہے نا، زمین نال لگن ڈئے ہوندے۔ نصیباں والیو، ایہہ زیور میری پھپھی واسطے بنایا سی بابے پاک۔ کوئی گل نہیں۔ میری بات سنیں، یہ کتنا خوبصورت، کیوٹ۔ ایہہ ایڈا سوہنا ایویں نہیں ہیگا، ایڈا سوہنا ایویں نہیں ہیگا۔ ہاں۔ ایہہ مئی جون دے مہینے ہویا۔ ایہدے ابے نے ایہدی جھنڈ کرائی، آپ چٹا سوٹ پا کے ایہنوں جھولی چ چکیا۔ دوروں ایداں ہی لگدا سی چاچے دی سلوار پاٹی آ۔ اوہ میرے کولوں مسٹیک ہو رہی سی نا، میرے کول لت انج ہل رہی سی۔ ایہدے گھر ڈاکو آ گئے لٹن واسطے۔ فیر؟ لٹ کے کچھ نہیں لے کے گئے۔ فیر؟ ایہنوں کریماں لے کے دے گئے۔ ابا جی، پتر آں میں تہاڈا، ڈاکو تے تہاڈے گھر وی آئے سی، لٹ کے گئے فیر۔ اوہ مزہ آیا جدوں لٹ کے گئے، انج جا رہے سی۔ ایہہ مریوں باندر لیاندا 2700 دا جی۔ اچھا۔ ایہہ تسی مہنگا لے لیا فیر۔ یہ میری عقد مسنونہ میں آنے والی دوشیزہ ہے۔ اوہدے نال ایہہ ایہہ سالے دا نہیں کردے، آ جاؤ ابا جی، کتے ہور کردے آں۔ ایہہ کڑیاں دے ذہن ہی نہیں ہیگے۔ نہیں ہے۔ ایہدی شکل ایہو جیہی، ایہدا مسنونہ کیہو جیہا ہوئے گا؟ ہن تیرے درشن دی خاطر اوہدے سجے کھبے چاندی دے ورق لوا داں۔ اوداں ہی اوہدے دو پیس کر دے۔ ایڈا کسے چسکولی فیملی the چشم و چراغ۔ ادھر ایہہ دیکھیں تے ہونٹھ کنے پیارے نیں، پنک پنک۔ ایہہ لال ہویا جی۔ نہیں، تینوں اچھا لگدا اے؟ ایہہ لال بھلا کیوں آ؟ کیوں؟ ایہدی بواسیر راہ بھلی آ۔ ابا جی، سانوں تے شغل نال وی نہیں محلے چ کوئی حلال دا کہندا۔ دیکھو تہاڈے نصیب۔ جیہڑا کہندا اوہ وی شغل ہی کردا وا۔ مسئلہ ایہہ آ کہ اسیں نا پرے ہو جا سالیا۔ یار، ایہہ نہیں کرانی ابا جی شادی، اوتھے کتے ہور کردے آں، آ جاؤ۔ جاؤ، جاؤ۔ ایہناں کڑیاں دیاں عمراں ہی ہے نہیں اوہ۔ ہیں؟ سالیا، کدی اپنیاں بھیناں توں ویکھیں غور نال۔ ہاں، تیریاں بھیناں تے حریم شاہ نال ماڈلنگ کردیاں۔ ایتھے بیٹھیاں جی سی یونیورسٹی دے باہر مسواکاں لے کے۔ او فیر تینوں لگدا لے کے بیٹھیاں۔ ہاں۔ اوہ لے کے بیٹھیاں وا۔ میں ایہدیاں بھیناں نوں کوئی ڈردا ہی نہیں چھیڑدا۔ کیوں جی؟ جے من گئیاں تے کتھے لے جاواں گے؟ ایہدی بھین کتے پہلے ہی چھڑی آئی ادھروں دھنولے ولوں۔ نڑ والے چونک چ کھلوتی، اک بندہ کہندا، "جانا؟" ایہدی بھین کہندی، "کتھے؟" بندہ کہندا، "توں ایں نوں، میں ایں نوں۔" اچھا، مینوں اک جی، ماشاءاللہ۔ لو جی، تہاڈی گفتگو ایڈی میں کہندا دل چ راہ کر گئی اے۔ اچھا جی۔ تے میں فیصلہ کیتا کہ ایس بچی دا رشتہ جیہڑا نا، تسیں بس تہاڈی گفتگو نے کرن توں مجبور کرتا۔ میں کہندا ہن اللہ وسایا کتے آوے۔ اوئے اللہ وسائے نوں چھڈو، ہن ساڈے تے وساہ کرو۔ تیرا کی تعلق آ؟ تیرا کی تعلق آ؟ گل پتا کی آ؟ او اللہ وسایا آ گیا، اللہ وسایا۔ آئے سی مہمان۔ او تیرے مہمان آئے، سانوں پسند آ بھائی۔ آ جی۔ کیوں بئی شیخ رشید؟ بخشے۔ ایہہ سائیاں دا بزرگ آ، پونڈا پی کے پاگل ہویا اے۔ جناب، منڈے مینوں ودھیا لگے آ۔ ایہہ گلاں تے کان کر کے سُتیا ہوندا۔ ایدھر نوں کم کرو بھائی، بتاواں نوں شور ماریا ہوندا۔ جی جہانگیر ترین صاحب۔ اوئے ایہہ تاں لوہے دے نال کم کردے اوتھے باہر، روڑیاں توں لبھدے آ سالا۔ اوئے، جیہڑے توں منڈے بھیجے اوہ نئیں؟ اوئے فراڈیے آ۔ فراڈیے؟ او تہاڈی بھین نوں آ بتی 75۔ بس۔ بس بھائی۔ بس، بس، چلو بس۔ بس۔ ہاں، چلیے ہن۔ کسے نے وی ساڈے ول قدم نئیں ودھاؤنا۔ اوئے، ساڈے جذباتاں نال کھیڈدا رہیا توں۔ جذباتاں نال نئیں کھیڈدا، اسیں تیری بچی نال پیار کردے آں۔ اوئے، تیری زبان تے چھالے نکلن، اوئے میری بچی دا ناں تیری زبان تے آیا کیویں؟ نئیں یقین تے اوہنوں پچھ لے۔ دس کڑیے، ایہہ جو کہندا ٹھیک کہہ رہیا؟ جی ماما جی، ٹھیک کہہ رہے۔ ہن تیرے پلے کی رہ گیا؟ کتے کو ٹاؤں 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 ٹاؤں، ہٹدا ای نئیں سالا۔ او توں وی ایگری آ، توں وی ایگری ہو جا۔ پلے تے واقعی کجھ نئیں رہیا۔ جدوں دھیاں اپنیاں مرضی کر لین تے ماں پیو دے پلے کی رہندا اے؟ اور پیو نال اک جھوٹھ ماردی رہی توں۔ اک جھوٹھ مارن واسطے 100 واری جھوٹھ مارنا پیندا اے۔ او توں مینوں دس دیندی کہ میری آہ پسند آ، تے میں کی کہہ لینا سی؟ او زندگی تسیں گزارنی اے، جے تسیں ایہدے وچ ای راضی او تے میں کون ہونا؟ ایہی اک مسئلہ سی۔ دیکھیا نا، اکلوتی دھی آ نا توں، تے تاں کر کے سیٹھ صاحب من گئے نیں۔ ہاں جی۔ پر لیکن جے تسیں پچھ کے کر لیندے تے کیہڑی گل سی؟ ماں پیو نے ایس دن لئی تے نئیں نا جوان کیتا ہوندا کہ دھیاں اپنیاں مرضی کر لین۔ دھیاں نوں پچھنا حق اے، پر ماں پیو دی عزت رکھنا دھیاں دا وی حق اے۔ بلے وے بلے۔ چل ہن۔ تیریاں ساریاں نکل گئیاں، اوہناں نوں سمجھاؤن ڈیا۔ چل، توں جیہڑا وی فیصلہ کیتا اے، ہاں جی۔ ہن ایہہ دس، آہ دوناں چوں تیرا ہے کیہڑا؟ او میں ای آں۔ میں، میں۔ اوئے، او کالا شاہ کاکو۔ میں۔ پرے۔ ابا، گھر ای لے کے جانی، میں کتے نکاح کر کے ہے نوں نکل جانا۔ او پتر، او پتر تخم ملنگا۔ پرے۔ چلو، او انکل آٹو نوں آؤن دیو۔ لو جی بھائی صاحب۔ آہستہ بولیا کر، تیرا پھپھڑا منہ چ آ جائے گا۔ فٹافٹ وادھا گھاٹا کرو جی۔ لو بھائی صاحب، ایہدا ہتھ تہاڈے ہتھ پھڑاؤن لگا، کتے ایہدا ہتھ اگے نہ پھڑا دئیں۔ نئیں، ایہدے کول مسٹیک ہو جانی اے، دے دینا۔ ہیں؟ نئیں، نئیں۔ اچھا۔ تسیں اوہدا ہتھ اوس ریس والے ہتھ چ پھڑا تا۔ ہیں؟ ایہنے تے اگے آپے ای دورنی۔ چھڈ، توں گیئر پھڑ لا۔ آہ کلچ والے ہتھ نوں پھڑا دیو۔ چلے۔ وی بچی میری نوں تکلیف نہ ہووے۔ نئیں، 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 بلکہ تے نئیں ہونی۔ ہیں؟ صحیح کہہ رہے او، صحیح کہہ رہے او، پیٹ اجازت نئیں دے رہیا زور دی۔ چوڑ جیہے بچے، فیر کیوں کہنی بھاگ بھیا؟ میری جان، میری زندگی، میرا گول گپا۔ او میری زندگی، میری جان، نئیں، ایہہ میری ذمہ داری اے۔ جان۔ جی جان۔ تہانوں پتا اے کنی مشکل نال تہاڈا پتا لبھ کے تہاڈے تک پہنچی آں۔ کیوں جان، توں مینوں فون کردی۔ لے، فون نمبر تسیں بند کیتا ہویا۔ ہاں، فون رات دا بند اے۔ ہاں، کیوں بند اے رات دا؟ کتھے سی توں؟ لڑکیاں ہور بڑیاں تنگ کردیاں۔ اچھا۔ ہاں، لیکن میں کہیا کہ میری جان اوہی اے بس اپنا۔ بھائی، اوہدے انجن نوں اگ لگی، چھ ست بندے چاہیدے آ۔ اوہ نئیں، اوہ تاں بھائی بالکل ای۔ آہ کون آ؟ مینوں پہلے دس، کیہدے انجن نوں اگ لگ گئی اے؟ گڈی تے انجن لگی، ہور کیہنوں لگی؟ اوئے، آرام نال۔ ایہہ کون آ وسیم اکرم؟ کون آ؟ اوئے، اچھا۔ ہیں؟ لکھ لعنت۔ او تیری چنگی بھلی بیوی اے تے توں فیر ایتھے عورتاں لیاؤنا۔ تینوں حیا ہے؟ ایدھر میرے کمرے چ لیا۔ ایدھر لیا۔ ایدھر آ، تیرے کمرے لیا سالیا، تینوں جیہڑا دمہ ہویا نا۔ ہائے ربا، میں لٹی گئی۔ ایہہ میں کی سننی پئی، بیوی؟ ہاں، ہاں۔ کیہڑی بیوی؟ ایہدی بیوی، ایہدی۔ کہندا میری بیوی ہے نا۔ ہائے، مینوں ٹھنڈ پے گئی۔ ہاں، شکر اے۔ اللہ دا شکر اے۔ ہاں، ہجے میں تینوں ستو نئیں پیا اے۔ او توں کی کرن ڈئی؟ ایہہ کی کرنی آ؟ اوہدی شادی۔ شادی ہوئی ایہدی۔ انج نہ کہہ۔ ایویں۔ ایس بندے تے مینوں بڑا یقین۔ اوئے، اجے میری عمر ہے شادی دی؟ او نہیں، نہیں، اجے راتی چنڈ لتھی اے جی۔ ایس عمر، اجے میری سٹڈی مکمل نہیں ہوئی تے میں شادی کر لواں؟ سٹڈی؟ ہاں۔ آہو، راتی میں ویکھیا سٹڈی کرن ڈیا سی بہہ کے دو اٹاں تے۔ ہاں۔ ایہدے نال میں بڑا پیار کرنی، سمجھ آئی؟ 2 سال ہو گئے نیں، مینوں ایہدے تے بڑا یقین اے۔ میں کسے ول اکھ چک کے نہیں ویکھ سکدا۔ نہیں جان، کدی وی نہیں۔ کدی وی نہیں۔ کدی نہیں ہو سکدا کہ میں تیرے علاوہ کسے نوں۔ اوئے، ہیلو، ہیلو، کسے دی دھی بھین نوں، کسے دی دھی بھین نوں انج نہیں کریدا، بدتمیزا۔ تسی واہ مفت باری لائی۔ کاہدی مفت باری؟ او جیہڑی مفت باری کہہ رہی اے نا، ہاں۔ ایہہ پیسے لوے ہی لوے۔ نہیں، نہیں، ایہہ میری زندگی اے، میری جان اے۔ جان، میں تہاڈے نال بڑا پیار کردی۔ ایہہ تیری جان اے نا؟ ہاں۔ توں کہنا سی نا تیرے لئی جان وی حاضر اے۔ کیوں نہیں؟ لیا۔ آپے توں کہیا سی۔ گولو، پرچی پاؤ۔ آؤ، پاؤ۔ او ٹھہر جا، پرچی پاؤ، 100 سکور کیتا توں۔ صبر کر۔ پرچی پاؤ۔ جان۔ او یار نا۔ پرچی پاؤ۔ جان، پرچی پاؤ۔ پرچی پاؤ، پاپا کو پرچی پاؤ۔ پرچی پاؤ پاپا کو، پھر ایسے ہوں گے۔ تیری بیوی اے یار توں۔ او یار، توں جا، میری بیوی، کوئی نہیں میری بیوی۔ اگے گھر جوائی رہن دے، اگلے کڈھ دین گے۔ کون کڈھ دے گا؟ او سوہرا اپنا۔ ایویں کڈھ دے گا؟ اسی ایتھے کمانے آں جیہڑا کڈھ دے گا؟ چل فیر جھٹی مار کے نبیڑ کم، نکلیے۔ جھٹی والی نہیں ہیگی، ایہہ تے زندگی آ میں۔ او میں 2 سال توں پیار کرنی آں، 2 سال توں۔ 2 سال توں پیار۔ ہاں جی، کدی ایہدی خاطر گھروں باہر نہیں گئی، جیہڑا وی آندا آپ آندا۔ گھر نہ میں، ہیں؟ جان، ویسے ہی واقعی پیار سارے رشتے دار آندے۔ ہاں۔ ہتھاں چ ہتھ پا۔ ہے نا؟ کہہ میری زندگی۔ میری زندگی۔ تے لعنت۔ تے لعنت۔ کہ میں تجھ سے پیار کرتا ہوں۔ جان۔ جی جان۔ میں تجھ سے پیار کرتا ہوں۔ شادی بھی تجھ سے کروں گا۔ شادی بھی تم سے کروں گا۔ لیکن بندے اسی دو آں۔ بندے۔ اوئے۔ برات لے کے نہیں جانا۔ یار، توں صحیح کوئی پیار محبت دی گل کراں۔ اچھا جی۔ ہاں۔ انج نا پیار دس کہ مینوں اگ لگ جاوے۔ لے، او باہر گڈی نوں نہیں لگی، بجھن ڈئی۔ ایہہ وی اگ والی۔ جان۔ جانو جی۔ ہم کب شادی کر رہے ہیں؟ جان، جدوں تسی کہو، تسی آرڈر لانا، کم انج ہونا۔ ایہنوں متاثر کر گانا گا کے۔ جی۔ آہو، گانا گا کے متاثر کر۔ جان، تسی میرا موڈ بناؤ گے؟ جی۔ میرا موڈ بناؤ۔ موڈ تاں بنا دیاں، کیمرے بہت لگے آ۔ جان جی، گانا سنا دو نا۔ گانا جان۔ جی جان۔ بہت بہت اچھی آواز ہے اس کی۔ ہاں۔ اچھا۔ منصور ملنگی سنیا؟ ہاں۔ اج سور ملنگی وی سن۔ فائنل کھوتی دا بچہ، بے غیرت دے بچے۔ جان، غصہ نہ کریا کرو۔ جان۔ تہاڈی صحت خراب ہوئی ہے جی نا۔ جان۔ ہاں جی۔ میں، یقین کر، میں تے رات نوں خواباں چ تینوں ویکھ۔ ہائے، میں صدقے جاواں۔ اللہ میرا جاندا اے۔ ہائے۔ اس لئی فیر میں گانا۔ کی؟ نی میں خواباں وچ ویکھیا تینوں، نی میں خواباں وچ ویکھیا تینوں، سہرا بنھ کے میں لے گیا تینوں، میں جند تیرے ناویں لائی۔ نی میں خواباں وچ ویکھیا تینوں، جان میری نوں روگ نہ لاویں۔ ہائے ربا۔ ویکھیں مینوں ہن چھڈ نہ جاویں، جان میری نوں روگ نہ لاویں، ویکھیں مینوں چھڈ نہ جاویں، چھڈ جاویں نہ توں نین ملا کے، میں جند تیرے ناویں لائی۔ اتنی پیاری لڑکی۔ ہاں۔ ہاں، ویسے ہی بہت پیاری لگ رہی ہیں آپ۔ اچھا، میرا بندہ کتھے اے؟ تسی دسنا کیہڑا؟ لے آ بیٹھا۔ او تیرے گھروں تے لے کے آئے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی ہویا؟ اے کڑیے۔ ہاں جی۔ آ جدوں بارش پیندی ہونی، تیرے پیر تے نہیں بھجدے ہونے؟ تسی میری منو تے اپنے معدے دا علاج کراؤ۔ کیوں؟ تسی جو وی کھا رہے او، پہنچ نہیں رہیا۔ معدے چ نہیں جا رہیا۔ کڑیے۔ ہاں جی۔ آ جدوں توں نہاندی ہونی، پانی تے انج جاندا ہونا۔ اچھا۔ ہاں۔ آپ، مجھے پتا ہے آپ کون ہیں۔ ہاں۔ آپ کو ڈانس کا تو بڑا شوق ہے۔ اتنا شوق ہے نا مجھے ڈانس کا، توبہ توبہ۔ فکر نہیں کرنی۔ کیوں؟ میرے کو ڈیک ہے نا۔ اچھا۔ اک ڈیک آ۔ ہاں۔ دو سپیکر آ۔ اچھا۔ ڈیک چلدا، سپیکر آپس چ وجدے آ، پٹک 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 پٹک۔ کی فائدہ؟ کیسٹ تے چلدی کوئی نہیں۔ کیویں نہیں چلدی کیسٹ؟ ہور کی؟ ہلکا جیہا رولے نوں تھک لاؤنا، کیسٹ نے بھجی پھرنا۔ اچھا۔ ہاں۔ تہاڈے کول ہے سپیکر؟ میرے کول ہے سی، رات دا اک سڑ گیا اے۔ اچھا۔ ہاں، اوہ دتا دوبارہ ٹانکا لا۔ اچھا، آپ کو آتا ہے ڈانس؟ ہاں۔ آؤنا چاہیدا اے۔ کیوں؟ نئیں، کل اوہدا ویاہ وی ہونا، ایہدا سوہرا تماشبین نکلنا اے، کون ذمہ دار اے؟ آپ کی تو شادی پہلے ہوئی ہوئی ہے۔ ہاں، ہاں۔ تو آپ پھر بھی مجھ سے شادی کر لیں۔ ویاہ تے میں کر لواں، مگر میں ویاہ اوہدے نال کراں گی جیہدے کول اینا لما وڈا ہار ہوئے کہ زمین نال انج انج لگے۔ Good, good, good. ایڈا ہار زمین نال لگے۔ ہاں۔ او انھی دیے، میں کھوتے دا بچہ؟ اوئے، میرا بندہ کتھے گیا؟ تسی آہ کی کر رہے او میرے نال؟ تسی آہ کی کر رہے او؟ تہاڈا علاج، تہاڈا علاج اج ہو جانا۔ اج تہاڈا گلا صحیح ہو جانا مینوں لگدا۔ اج تہاڈے غرارے ہو جانے اج تہاڈے، مینوں لگدا۔ اے چپ، میری گل سنو، توں تے ہے، ایہہ کون اے؟ ایہہ مر گیا اے، مرے بندے نوں گل نہیں کری دی ہوندی۔ میں مریا وی کسے کتی نسل دا لگ رہیا۔ ہیلو، کی اے تہانوں؟ ایہہ کون اے؟ ایہہ باندر دھپ سیکن ڈیا۔ میں کہنے دا مقصد جناب اے، میں بڑی دوروں آیا ساں، بڑے حکیم تسی، قابل او۔ بڑے، بڑے۔ تسی ایہہ دسو، میرا علاج کرنا اے، مینوں بیماری اے یار بڑی وڈی۔ کیہڑی بیماری اے؟ آ جا، آ جا، آ جا۔ کسے کتی نسل دے آ۔ بھائی، تسی کتھے آ گئے؟ تسی کتھے آ گئے؟ تہاڈی اوہناں نے سانوں کتے بنا تا اوہناں نے۔ ایہہ کون جی؟ ایہہ میرا سوہرا جی۔ حکیم صاحب نیں میرے۔ کی کرنا پیا؟ ہاں جی، حکیم صاحب، ادھر آؤ جی۔ ہاں جی، السلام علیکم جی، حکیم صاحب۔ کی حال اے، ٹھیک او جی؟ ہاں جی۔ اچھا جی، حکیم صاحب، میں بڑی دوروں آیا، مینوں چاہیدا پیا، بالکل علاج چاہیدا۔ بیماری میری بالکل ختم کر دیو۔ کہن دا مقصد، حکیم صاحب، تسی میری گل سمجھ نہیں آ رہی۔ میں ایتھوں علاج کرا کے جانا، میں اودھر نہیں جانا یار۔ میری دوائی دیو، ادھر میں نہیں جانا۔ میری اک منٹ گل، میری گل، میری گل۔ او یار، میری گل سنو، بھائی جی، تسی حکیم ہیگے او، بڑے اچھے او۔ او کسے بالکل ٹوکے ویچن والی عورت دیا بچیا، نال توں وی۔ انھی دیا، سپیڈ گھٹ کر، مینوں سمجھ نہیں آؤندی کیہڑی بیماری اے تینوں۔ حکیم صاحب، میرے غصہ تسی صحیح ماریا۔ ایہنوں پھڑ، ایہنوں پھڑ کے میں اپنی واری دے تی، ہن تیری واری اے۔ آ، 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 اوہنے کرنا وا۔ اوہ کردا ہوندا وا، مینوں پتا اوہ۔ آ، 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 آ۔ ہاں، میں ایتھے آرام نال۔ ماراں دے کٹھے دے، حکیم او کٹھے دے، تے پے گئے او۔ تینوں کی حکیم نہیں لگدا تینوں؟ او پیار نال گل کرنی مریض دے نال۔ پیار نال گل کرنی، پیار نال کرنی۔ ایہنوں اپنے گھر لے جا۔ اوتھے بہہ کے اپنی بیٹھک چ گل کر لیو۔ ہاں جی، حکیم صاحب، ٹھیک او تسی؟ ہاں، جتی تھلے کر۔ نہیں، میں جتی کیوں؟ صوفہ تینوں دین کے ایڈی عزت۔ ایڈا میں، واہ بھائی واہ، میں مریض ہاں، میں کچھ وی کر سکدا۔ یار، جے توں مریض آں، جے توں مریض آں، اوہ وی وچارا مریض آ یار۔ ادھر ہو۔ اوہدا وی آخری ٹائم چلن ڈیا۔ آ ادھر، آ ادھر ہو کے بہو، گاہکی دا ٹائم ہوندا اے۔ کہن دا مقصد حکیم صاحب، میں بڑی دوروں۔ ہاں۔ اصل دے وچ مینوں آہ بیماری، ایہہ اصل وچ بچپن دے وچ آ، کہن دا مقصد کہ میرا ساہ گھٹنا جناب، مینوں پتا نہیں گل کی، مینوں اوکھے ہو۔ آ تینوں صوفہ دتا اے تینوں۔ اے، حکیم صاحب جی۔ اے، توں چاہنا ایں کہ تیری تنخواہ ودھ جائے؟ ہاں جی، ہاں جی، حکیم صاحب۔ کتے ہور لگ جا۔ ایہنوں پھڑ، ایہنوں ڈک۔ اگلا حکیم بنیا، توں ابا سدی آؤندے۔ آ تسی لت نہیں مارنی حکیم صاحب، تہاڈی مینوں جڑی بوٹی نظر آئی اے۔ بھائی جان، میں فیر کسے ہور حکیم کول چلے جاواں؟ نہیں، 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 توں یار، میں یار، توں میرے آ نہیں، میرے دوست اے، میں توں لے لو یار، میں توں کہنے دیا، جب تک میں کہنے دیا، سارے توں لے لو یار، میری گل سن یار، لے لو یار، لے لو یار۔ ایہہ ساریاں دوائیاں جیہڑیاں نیں، لاؤ ایتھے۔ ایہو جیہیاں گلاں نہ کر۔ چلدے ڈرامے نوں خراب نہیں کری دا۔ گفتگو مینرزم والی، ادب والی، حیا والی لفظ، تاکہ سانوں وی تہاڈی بےعزتی کرن دا مزہ نہ آوے۔ پیارے ہو بابا۔ اوئے! اے چپ! اے لا ایتھے۔ حکیم صاحب، محنتاں نال میں دوائی کٹی۔ حکیم صاحب، ہن چکو نا۔ اوئے!